کئی لوگ لہجیاں نوں وکھریاں زباناں بنا کے تے پہلے لسانی ونڈ، اس توں بعد مڑ جغرافیائی ونڈ والے پاسے ٹر پوندے نیں۔ انج تے مڑ بہت کم جیہڑا اوہ کھلر جانا اے۔ اوہدی اک میں مثال تہانوں دینا آں۔ ساڈے جٹکی تے جھنگوچی لہجے دے وچ اک لفظ اے نرڑنا، کہ اک بندہ کدائیوں گیا، اوتھے اوہنوں نرڑ لیا اگلیاں، تے اوہ اوتھے نرڑیتا رہیا۔ ہن مینوں نہیں پتہ جناب کہ ایہہ جیہڑا جھنگ توں پرلے پاسے اور ساڈے جیہڑے جٹکی جھنگوچی جتنے وی علاقے نیں، انہاں توں کدائیں اگاں پچھاں اس لفظ دا کسے نوں مطلب وی پتہ ہونا اے۔ تے انج ہر جیہڑا ڈائلیکٹ اے، ہر جیہڑا لہجہ اے، اوہدے وچ کوئی نہ کوئی انج دے لفظ ضرور ہوندے نیں جیہڑے شاید دوجیاں نوں نہ پتہ ہون، اس لہجے توں اگلے پاسے جیہڑا لہجہ ورتیندا ہووے۔ لہٰذا اس کم نوں روکنا چاہیدا اے، اس کم دی سانجھ بنانی چاہیدی آپس وچ، نہ کہ انہاں گلاں نوں بنیاد بنا کے اسی وکھریواں پائیے، اسی انہاں گلاں نوں بنیاد بنا کے تے ونڈاں والے پاسے جاویے۔ ونڈاں دا کوئی فائدہ نہیں اے۔ آپس وچ جڑو، جڑن دا فائدہ اے۔ جڑن دے نال تہاڈی زور جیہڑا اے، تہاڈی طاقت جیہڑی، اوہدے چ ہور وادھا ہوندا اے۔ اور آپس وچ تقسیم ہون دے نال گھاٹا ہوندا اے۔ ایہہ گل تہانوں اودوں ہی سمجھ آؤنی اے جدوں کناں دے اُتے چار پئیاں، اگر ونڈاں والے پاسے ٹر گئے، تفریقاں والے پاسے ٹر گئے تے۔ کیونکہ مڑ تے لازمی گل اے، جیسے طاقت تہاڈی تقسیم ہو جانی اے پنجابیاں دی آپس وچ، مڑ تے کناں دے اُتے ہی لگنیاں نیں اور ہر پاسیوں لگنیاں نیں۔ اور ایہہ ویلا دسے گا کہ ایہہ جیہڑے اج سانوں ساریاں نوں پنجابیاں نوں بھائی بھائی تے بڑا کجھ سر تے چڑھدے پئے نیں نا کہ جناب تسی وی وکھرے ہووو، تسی وی وکھرے ہووو، تہاڈا حق اے۔ ایہناں ہی کل نوں ہر شے دے اُتے قبضہ وی کر لینا اے اور ایہناں ہی طاقت دے وچ وی آ جانا اے اور ایہناں ہی کناں دے مڑ لینیاں وی نیں۔